ختم نبوت دا سالار آیا، او ختم نبوت دا سالار آیا، نبوت دے بوئے نو ہے مار آیا، نواں ہن نبی جگت آ کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا، جہاناں دی رحمت کہا کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا، او پھرن پیر جگتے جویں برساتی ڈڈیاں، دعوے ہزاراں تے پگاں نے وڈیاں، پر روڑاں نو کلمہ پڑھا کوئی نہیں سکدا، پر روڑاں نو کلمہ پڑھا کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا۔ بسم اللہ الرحمن الرحیم، نون والقلم وما یسطرون، نون والقلم وما یسطرون، ما انت بنعمت ربک بمجنون، وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ، وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ سامعین محترم، ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ، بار بار نہ چھیڑو، اللہ سبحانہ، انہوں کھولو ایک جگہ دے سیٹ کر دے، اللہ سبحانہ و تعالی دی ذات واسطے ہے، وہ اللہ کے جو اس کائنات دا خالق، مالک، رازق اور قابض ہے، وہ اللہ کے جس نے اپنی قدرت کاملہ دے نال اس دنیا کائنات نو بنایا، اس دا نظام چلایا، بنان اندر اکل ہے، چلان اندر اکل ہے، وحدہ لا شریک علی کل شیء قدیر، فعال لما یرید، اس دا کوئی ہمسر تے کوئی شریک نہیں، اور درود و سلام آمین دلال، پیکر حسن و جمال، صاحب شرف و کمال، پیغمبر بے مثال، اور ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ۔ آواز نہیں آئی درود دی، جیڑا جیڑا اس پیر دا امتی ہے، اس محبوب دا محب ہے، محبت دے نال، عقیدت دے نال، ذوق شوق دے نال، پیار دے نال، سینے تے ہک دا زور لا کے درود پڑھنا ہے، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے۔ حضرات و حاضرین، اللہ تعالیٰ نے تساں احباب دے پر نور چہریاں دی زیارت دا موقع میسر فرمایا ہے، جو کہ تواڈے اس فیصل آباد دی جانی پہچانی شخصیت، میری مراد محترم جناب
حاجی عطا الرحمان پنجابی صاحب حافظہ اللہ تعالی، انہاں دا پیار، انہاں دی محبت، او دے تو پہلے اللہ دی رضا لے کے تساں احباب دے سامنے حاضر ہو گیا۔ میں دعا کرنا خطبہ جمعہ دی اس کڑی اندر، اے خالقہ اے مالکہ، اسی تیری توحید و سنت دی گلاں سنن سنان دی غرض نہ اج مسجد عائشہ اندر جمع ہوئے ہیں۔ اللہ مینوں حق سچ بیان کرن دی توفیق عطا فرما، او دے بعد سانو ساریاں نو سن سنا کے او دے تے عمل پیرا ہون دی بھی توفیق عطا کر دے۔ اور تواڈے واسطے ایک دعا کر کے اپنی گفتگو دا آغاز کراں گا۔ میں دعا کرنا ساتھی بھائی بزرگ خطبہ جمعہ اندر وقت تو پہلے تشریف لے کے آئے نے، میں دعا کرنا اللہ جتنے آئے نے اللہ میرے سمیت سانو ساریاں نو اپنی جنت اندر ہی کٹھیاں فرما دے۔ بیس کم کر دیو، باقی ٹھیک ہے، ٹریول ہلکا جی آواز گونجنی چاہیے۔ اور دعا ایک ہور کر دینا تواڈے واسطے لگ دے ہتھ، اللہ اپنی جنت اندر بھی کٹھیاں کر دے تے خالقہ مالکہ کل قیامت دا دن ہوئے، حوض کوثر ہوئے اور تیرے محبوب دے گورے گورے ہاتھوں اللہ اونا گورے نرم ملیم ہاتھاں وچوں سانو ساریاں نو جامع کوثر نصیب فرما دے۔ پروانیوں قرآن دے ہو جو مقام میں تسا احباب دے پیش خدمت کیتا ہے، اور اے دے حوالے دے نال نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ایک سیرت دا پہلو ذکر کرنا چاہنا۔ گفتگو دا آغاز ہون لگا ہے، شروع اندر ایک گزارش ہے، ساتھیاں جاگ کے بیٹھنا ہے، بیدار ہو کے بیٹھنا ہے، اٹیکاں شیکاں چھڑ دے ہو، گوڑے گٹے چھڑ دے ہو تے بیدار ہو کے اج اللہ دا قرآن سننا ہے۔ کیوں جی قرآن سنو گے انشاءاللہ انشاءاللہ تے جدو قرآن پڑھا تے فیصلہ بادیو ایشا مسجد دی تے ویسے بھی ریت ہے، اے داد دین اندر کنجوسی نہیں کر دے۔ خطبہ جمعہ اے دے ادب نو ملحوظ خاطر رکھ دے ہویا، ذرا جاگندہ ثبوت ضرور دین دے جایا جے، زیادہ تو انو میں بلانا نہیں، تنگ نہیں کرنا کیونکہ خطبہ جمعہ، لیکن تسی تھوڑا جے خیال کر دے جایا جے۔ حضرات گفتگو دا آغاز ہون لگا ہے، اخلاق دیاں تین قسماں نے، اخلاق خلق دی جمع اے دیاں تین قسماں نے، اخلاق حسنہ، خلق کریم اور خلق عظیم۔ خلق حسنہ دا کی مطلب ہے؟ اگر کوئی بندہ تو اڈے تے ظلم کردہ ہے، زیادتی کردہ ہے، شریعت نے اختیار دیتا ہے جنہ ظلم ہویا ہے برابر بدلہ لے سکتے ہو۔ قرآن دا دستور ہے العین بالعین، اکھ دے بدلے اکھ، ہاتھ دے بدلے ہاتھ، جان دے بدلے جان، قرآن دا دستور ہے۔ انہوں خلق حسنہ کیا جاندہ ہے، جتنی زیادتی ہوئی ہے او دے مطابق بدلہ لے لیا جائے، اونا کو بدلہ لے لیا جائے۔ اگر کسی نے ایک تھپڑ مارے ہے بدلے اندر 5 ماریں گا، اے بدلہ نہیں ہے، ظلم ہے، زیادتی ہے۔ جتنا ظلم ہے برابر بدلے دا اختیار شریعت نے دیتا ہے۔ اور دوسرا خلق کریم، خلق کریم کنوں کہندے نے؟ بندے کو طاقت بھی ہے، ہتھیار بھی ہے، اسباب بھی ہے، بدلہ لے بھی سکتا ہے، لیکن او دے باوجود ظلم کرنے والے نو بندہ معاف کر دیندہ ہے، بدلہ نہیں لیندہ، اللہ دی رضا واسطے معافی دے دیندہ ہے۔ انہوں خلق کریم کہندے نے۔ تے تیسری قسم خلق عظیم، ایک ایڈی چیز ہے، اللہ اکبر، اللہ توجہ کرے آجے ذرا، انسان کو طاقت موجود ہے، ہتھیار موجود ہے، اسباب موجود ہے، افرادی قوت موجود ہے، بدلہ لے سکتا ہے، قوت ہے، طاقت ہے، سب کچھ ہے، او دے باوجود بندہ معاف کر دیندہ ہے، بدلہ نہیں لیندہ، اللہ دی رضا واسطے کلا معاف نہیں کردہ بلکہ ظلم کرنے والے واسطے ہاتھ چوک کے دعا بھی کردہ ہے۔ انہوں خلق عظیم کہندے جے۔ اور جان دے جے ایک ایدہ خاص ہے، میرے تے تواڈے آقا جناب محمد
صلی اللہ علیہ وسلم دا جان دے جے مکے والیاں نے میرے پیغمبر نو قلبی تکلیفاں بھی دتیاں، میرے پیغمبر نو روحانی تکلیفاں بھی دتیاں، جسمانی تکلیفاں بھی دتیاں۔ مکے والے کیتے میرے پیغمبر نو جسمانی تکلیفاں کس طرح دین دے، کدی میرے پیغمبر نو پتھر مار دے، کدی گالیاں سنان دے، کدی میرے پیغمبر دے راستے اندر کانٹے بچھان دے، کدی میرے پیغمبر دے گل اندر پھا دین دیاں کوششاں کر دے، اور قلبی تکلیفاں کس طرح دین دے مکے والے، کدی میرے پیغمبر نو بیٹیاں دیاں طلاقاں سنائیاں جاندیاں نے، کدی پتران دی وفات تے تانے تے مینے مارے جاندے نے، کدی میرے پیغمبر علیہ السلام نو پاگل دیوانہ کہا جاندہ ہے، میرے پیغمبر نو مجنون کہا جاندہ ہے۔ ایک دن نا اکٹھے ہو کے آ جاندے نے میرے پیغمبر علیہ السلام کول صلاح کر کے مشورہ کر کے پلاننگ بنائیے، قرآن نقشے کھچ رہے ہیں، آ کے کی کہندے نے لو ذرا اللہ دا قرآن سنیا جے۔ مکے والے اکٹھے ہو کے آئے نے تے آ کے میرے پیغمبر نو کہندے نے قرآن نقشے کھچ دے۔ اللہ فرماندے نے وَقَالُوا يَا أَيُّهَا الَّذِي نُزِّلَ عَلَيْهِ الذِّكْرُ إِنَّكَ لَمَجْنُونٌ۔ مکے والے اکٹھے ہو کے آئے نے میرے پیغمبر دے کول آ کے کہندے نے آ محمد جڑی ایک گل کہندا ہے میرے ول وحی اتاری جاندی ہے، میرے ول قرآن اتاریا جاندا ہے۔ انک لمجنون، استغفر اللہ معاذ اللہ، اے پاگل ہو گیا ہے، اے دیوانہ ہو گیا ہے، اے دے دماغ دی بلائی منزل ہل گئی ہے۔ تے کتے کہندے نے انہم کانو اذا قیل لہم لا الہ الا اللہ یستکبرون وَيَقُولُونَ إِنَّا لَتَارِكُو آلِهَتِنَا لِشَاعِرٍ مَجْنُونٍ۔ مکے والے اکٹھے ہو کے آئے نے کہندے نے محمد استغفر اللہ معاذ اللہ پاگل ہو گیا، دیوانہ ہو گیا، شاعرانہ گلاں کردہ، بیکیاں گلاں کردہ۔ میرے پیغمبر نو آ کے انہاں نے تانے مار دیتے نے، میں نے مار دیتے نے۔ اللہ ایتھے تے کسے تے دکھ آئے کسے دا جواب باپ دیندہ، کسے دا جواب پرا دیندہ، کسے دا جواب رشتہ دار دیندے نے، کسے دا جواب قبیلہ برادری والے دیندے نے، کسے دا جواب علاقے دا چودھری دیندہ، کسے دا جواب علاقے دا ایم پی اے دیندہ، کسے دا جواب ایم این اے دیندہ، کسے دا جواب گورنر دیندہ، کسے دا جواب وزیر اعلیٰ دیندہ، کسے دا جواب وزیر اعظم دیندہ، کسے دا جواب ملک دا صدر دیندہ۔ اللہ ایتھے میرے نبی دا ماں جمعہ ویر بھی دنیا تے کوئی نہیں، میرے نبی دا باپ بھی دنیا تو ٹر گیا، ماں جمی پہن بھی کوئی نہیں، علاقے والے بھی مخالف نے، رشتہ دار بھی مخالف نے۔ اللہ تیرے نبی دا جواب کون دے گا؟ آواز امدی سونیا کبرائی نہ پریشان نہ ہومی، کسے دا جواب کوئی دیندہ ہے، کسے دا جواب کوئی دیندہ ہے۔ جدو تیریاں واریاں آن گیاں عرشاں تو تیرا جواب میں رب آپ ہی دے چھڑاں گا۔ ایک ہی کہندے نے انکا لمجنون، تے رب عرشاں تو جواب دیندے نے، تے رب دا انداز ویکھے آجے۔ اللہ فرماندے نے نون، اور کہہ دیو سبحان اللہ، ٹریبل کھولو۔ اللہ فرماندے نے نون والقلم وما یسطرون،
ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وانک لعلی خلق عظیم۔ رب جواب دے رہے نے، قسمہ چک رہے نے، 3 قسمہ چکیاں۔ اللہ فرماندے نے مینوں قلم دی قسم ہے، مینوں دوات دی قسم ہے، جو لکھیا جاندا ہے او دی قسم ہے۔ اللہ قسمہ کیوں چکیاں؟ اللہ فرماندے نے ما انت بنعمت ربک بمجنون، اسی اپنے نبی نو مجنون آکھیا بھی نہیں، مجنون لکھیا بھی نہیں۔ اللہ دلیل کی ہے؟ فرمایا وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونَ، جیڑے پاگل ہوندے نے انہاں دے تے عملاں دا مول ہی کوئی نہیں پیندا، جیڑے دیوانے ہوندے نے انہاں دے تے عملاں دی اہمیت ہی کوئی نہیں ہوندی، جیڑے مجنون ہوندے نے او تے مرفوع القلم ہوندے نے۔ وَإِنَّ لَكَ لَأَجْرًا غیر ممنون، پر سونیا اسی تیرے واسطے نا ختم ہون والا اجر تیار کر دیتا ہے۔ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ اللہ فرماندے نے سونیا اسی تے تینوں خلق عظیم دا پیکر بنا دیتا ہے۔ اگر کوئی گالیاں دے جائے جڑے پاگل ہوندے نے او تیرا جاندے انو پتھر مار دینے، جڑے دیوانے ہوندے نے او تیرا جاندے دے گل پہ کے کپڑے پھاڑ دینے، جڑے مجنون ہوندے نے او تیرا جاندے انو پتھر مار دینے۔ پر سونیا اگر تینوں کوئی گالیاں دے جائے، پتران دی وفات تے تانے مار جائے، بیٹیاں دیاں طلاقاں سنا جائے، میرے محبوبہ وہی دی بندش دے میں مار جائے، میرے محبوبہ گل وچ پھا دین دیاں کوششاں کر جائے، سونے تو تے کدی کسے نو بددعا بھی نہیں دیتی، تو کدی کسے کولو بدلہ بھی نہیں لیا، تے تو کی کہنا ہے او پتھر مارن والے یارا، جے تو میرے وال آویں قسم خدا دی سینے لاواں کدی نہ دوزخ جاویں، تے پتھر مارو گالی دیو یا بجاؤ تالی، میں ہاں اس چمن دا رکھا، میں ہاں اس چمن دا رکھا، تے میں ہاں اس دا والی، وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ آنا قرآن دا دوسرا مقام سنے آجے، اتڑ پہ آجے پیغمبر دا اخلاق، اللہ دا قرآن آوازم دیئے فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ، کہہ دیو سبحان اللہ، قرآن دی سمجھ آؤں دی تے ذرا گج کے کہو سبحان اللہ۔ فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ فَاعْفُ عَنْهُمْ وَاسْتَغْفِرْ لَهُمْ وَشَاوِرْهُمْ فِي الْأَمْرِ فَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اللَّهِ۔
اللہ فرماندے نے میرے محبوبہ اگر تو زبان دا میٹھا نہ ہوندا اگر تو دل دا نرم نہ ہوندا اگر تو اخلاق دا اچا نہ ہوندا اگر تو کردار دا سچا نہ ہوندا آج جڑے دوروں دوروں چل کے آئے نے کوئی حبشے جو آیا کوئی شام جو آیا کوئی فارس جو آیا تے کوئی روم جو آیا ہے میرے سونیا انہاں نے تیرے لاگے نہیں سی بہنا اے جڑے آئے نے تیری مٹھی زبان دی وجہ کر کے تیرے کول آئے نے تیرے دل دا نرم ہون دی وجہ کر کے تیرے کول آئے نے تیرے کردار دا اچا ہون دی وجہ کر کے تیرے کول آئے نے او میرے سونیا اگر تو زبان دا میٹھا نہ ہوندا بلال کدی حبشے جو نہ آوندا صہیب کدی روم چھڑ کے نہ آوندا میرے سونیا سلیمان کدی فارس جو نہ آوندا اے جن بھی آئے نے تیری مٹھی زبان دی وجہ کر کے تیرے کول آئے نے تے کیتے اللہ فرماندے نے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم کہتے اللہ فرمان دے لے میرے پیغمبر دے اخلاق دے بارے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ میرے سونیا اسی توانو رحمت للعالمین بنا کے بھیجے ہے میرے پیغمبر رحمت بن کے آئے نے آقا انسانہ واسطے بھی رحمت نے میرے پیغمبر حیوانہ واسطے رحمت نے آقا مشرق والے واسطے رحمت میرا پیغمبر مغرب والے واسطے رحمت آقا شمال والے واسطے رحمت میرے پیغمبر جنوب والے واسطے رحمت آئے نے الغرض میرا نبی آیا دوواں جہانہ واسطے رحمت بن کے آیا میرا نبی آیا دوواں جہانہ واسطے رحمت بن کے آیا مینوں تے یاد آئے حضرت یزدانی شہید رحمت اللہ علیہ بڑی پیاری گل کرتے سن تے فرماندے سن وہ نبیوں میں رحمت لقب پانے والا وہ نبیوں سمجھ آ رہی ہے گل دی پکی گل ہے پھر ذرا کہو سبحان اللہ وہ نبیوں میں رحمت لقب پانے والا مراد ضعیفوں کی برلانے والا مصیبت میں اوروں کے کام آنے والا غریبوں کا مولا یتیموں کا ملجا کون میرے پیغمبر نے فرمایا وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ اللہ فرماندے نے سونیا اسی توانو خلق عظیم دا پیکر بنایا ہے صدقے قربان جاما میرے پیغمبر دا اخلاق کس طرح دا ہے جیڑا ایک وری آگے آئے میرے پیغمبر دے کول بہ گیا ہے جن ایک وری میرے پیغمبر دی گل سن لئی ہے واپس جان جوگا نہیں رہا فیصلہ بادیان تسی کہو گے اے دی دلیل کی ہے آتانو دلیل دے دیوان صحیح مسلم اندر لکھے آئے جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر علیہ السلام دے کول مکے اندر ایک بندہ آیا ہے ایدہ نام زماد عزت قبیلے دا سردار مکے اندر آیا تے مکے والے کہندے نے اے زماد تو طبیب ماہر حکیم حاضر کے ساڑھے علاقے اندر ایک محمد نامی بندہ رہندہ ہے او دا دماغ ہل گیا استغفر اللہ معاذ اللہ
ओदा इलाज करना है। जमात मेरे पैगंबर दे बूहे ते आ जांदा है, आका अलैहिस्सलाम दे नाल गलबात हुंदी है। आके कहंदा मुहम्मद मैनू पता चलिया, अस्तगफिरुल्लाह माज़अल्लाह, तेरा दिमाग लगे है, तू बैकियां बैकियां गल्लां करना है ते मैं बड़ा हकीम हाँ ते तेरा इलाज करना आया वा। ते आका अलैहिस्सलाम दी गल सुनते जा रहे ने, मेरे पैगंबर मुस्कुराते जा रहे ने। अखलाक के मेरे पैगंबर दा सानू कोई आके कहे ना फैसलाबाद अंदर तू पागल हो गया अस्तगफिर, ते असीं ओदा जेड़ा हाल करना है ना सानू ही पता है, ते अगले नू भी पता नहीं साडे नाल की हो जाना है। ते ए हौसला मेरे नबी दा ही है। अल्लाह अकबर अल्लाह। ते मेरे पैगंबर दी गल सुनते ने, आका फरमाते ने जमात अपनी गल सुना लिया जी, सोने सुना लिया। ते जमात जे मेरी भी सुन लवे, जमात आंदा सोने जे मैं अपनी सुना लिया ते तुहाडी भी सुन लेना। ते मुस्लिम दे अल्फाज ने, मेरे पैगंबर ने की गल सुनाई है। जग्गां दे पीर अलैहिस्सलातो वस्सलाम जमात दे नाल गल करदे ने ते कहंदे ने, मेरे पैगंबर पढ़दे ने, मुस्लिम अंदर अल्फाज मौजूद ने, मेरे पैगंबर खुतबा पढ़दे ने ते कहंदे ने, इन्नल हम्दलिल्लाहि नहमदुहु व नस्तईनुहु व नस्तगफिरुहु मन यहदिहिल्लाहु फला मुज़िल्ल लहु व मन युज़लिलहु फला हादिय लहु व अशहदु अल्ला इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीक लहु व अशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु। मेरे पैगंबर ने खुतबा पढ़िया, जमात कहंदा ए मुहम्मद छल्लाए सल्लल्लाहु अलैहि वसल्लम, बड़ा मीठा कलाम है, एक बारी फेर पढ़ के सुना। मेरे पैगंबर फेर पढ़ के सुनांदे ने ते जमात कहंदा ए मुहम्मद बड़ा मजा आया, बड़ा सुरूर आया है मुहम्मद, बड़ा दिल नूं सुकून मिलिया है मुहम्मद, एक बारी फेर पढ़ के सुनाना। जे तुहाडा भी ज़ौक़ होवे ते तुहानू भी एक बारी पढ़ के सुना दिया। जमात ने कुरान सुनिया, कलाम सुनिया मेरे पैगंबर दा। जग्गां दे पीर अलैहिस्सलातो वस्सलाम फिर पढ़दे ने, इन्नल हम्दलिल्लाहि नहमदुहु व नस्तईनुहु व नस्तगफिरुहु मन यहदिहिल्लाहु फला मुज़िल्ल लहु व मन युज़लिलहु फला हादिय लहु व अशहदु अल्ला इलाहा। जिदों मेरे पैगंबर इत्थे आए ने ते जमात भी कह उठदा है, व अशहदु अल्ला इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीक लहु व अशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु। क्यों ना पढ़दा, क्यों ना पढ़दा। व इन्नका लअला खुलुकिन अज़ीम, और दरे मुस्तफा पे जो आता है यारो, दरे मुस्तफा पे हाजी राशिद साहब, दरे मुस्तफा पे जो आता है यारो, वो दर दर पे सर को झुकाता नहीं है। नबी का है फरमान इबादत खुदा की, वो शैतान को अपना बनाता नहीं है। और नबियों ने तौहीद
توحید ہم کو سکھائی، جسم اپنا پتھروں سے زخمی کرا کر، نبیوں نے توحید ہم کو سکھائی، جسم اپنا پتھروں سے زخمی کرا کر، گل لگے ڈورا، یزدانی نے توحید ہم کو سکھائی، جسم اپنا خنجروں سے چھلنی کرا کر، یزدانی نے توحید ہم کو سکھائی، بچہ اپنا ذبح کرا کر، علامہ توحید ہم کو سکھائی، جسم اپنا بمبوں سے چھلنی کرا کر، جسم اپنا بمبوں سے چھلنی کرا کر، اور وہ کہتے تھے لوگوں پڑھو لا الہ خدا کے سوا کوئی داتا نہیں ہے، وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ سونے اسی تانوں اعلی اخلاق دا مالک بنایا ہے، خلق عظیم دا پیکر بنایا ہے۔ آؤ ذرا سن دے جایا جے، میرے پیغمبر دا ظرف بھی اعلی، میرے پیغمبر دا شرف بھی اعلی، نوٹ کرے آجے، ظرف بھی اعلی، میرے پیغمبر دا شرف بھی اعلی، پیغمبر دا کردار بھی اعلی، میرے پیغمبر دا اخلاق بھی اعلی۔ جنی شان اچھی ہوندی ہے او نہ ظرف بھی بندے دا اچھا ہونا چاہیے، جنہ رب مقام اچھا دے وے او نہ ظرف بھی وڈا رکھنا چاہیے۔ اگر رب شان دے دے وے کوئی گلاں کر کے ٹر جائے تے پریشان نہیں ہونا چاہیے، دل شکستہ نہیں ہونا چاہیے، لوگاں دے تانیاں تے مینیاں تو حوصلہ نہیں ہارنا چاہیے، لوگاں دیاں گلاں نو دل تے نہیں لانا چاہیے۔ جے رب نے شان وڈی دیتی ہے تے ظرف بھی وڈا رکھنا چاہیے۔ میرے پیغمبر دا ظرف بھی اعلی ہے، آقا دا شرف بھی اعلی ہے، آقا مکے اندر بھی اعلی نے، آقا مدینے اندر بھی اعلی نے، میرے نبی سفر تے ہون تے تد بھی اعلی نے۔ گل تھے کہ سنے آجے، اخلاق کس چیز دا نام ہے؟ اخلاق بندے دے کردار دا نام ہے۔ اچھا کردار ہونا چاہیے، کردار چنگا ہوئے اخلاقیات انہوں کے آ جاندہ ہے، ہر چیز کے اخلاق اندر آ جاندی ہے۔ اللہ اکبر، اللہ جان دے دینا، میرے پیغمبر نو اللہ نے نبوتہ نہیں دیتیاں، حجر رسالتہ نہیں دیتیاں۔ مکے والے میرے پیغمبر نو نبوت تو پہلے صادق الامین دے لقب تو جان دینے، آقا نو صادق بھی کہندے نے، امین بھی کہندے نے۔ جدو صادق الامین لقب بولے آ جاندہ فوری پتہ چل جاندہ محمد دی گل ہو رہی ہے صلی اللہ علیہ وسلم۔ آقا نبوت تو پہلے بھی اچھے اخلاق دے مالک سن۔ اللہ اکبر، اللہ تسی کہو گے اے دی دلیل کی ہے؟ مکے والے صادق امین کہندے سن، دلیل سنے آجے، جگاں دے پیر علیہ السلام نو نبوتہ مل جاندیاں نے، اللہ نے نبوت دا تاج عطا کر دیتا ہے۔ میرے پیغمبر تے قرآن دی آیت نازل ہوئی ہے، وَأَنذِرْ عَشِيرَتَكَ الْأَقْرَبِينَ۔ سونیا میری تبلیغ دا آغاز کر تو کر، اپنے رشتہ داراں تو کر، او دے بعد میرے پیغمبر نے رشتہ داراں نو دعوت دیتی ہے۔ تے جگاں دے پیر علیہ السلام کوہ صفا تے چڑھ جاندے نے، میرے پیغمبر نے لوگاں نو جمع کر لے ہے۔ آقا علیہ السلام فرماندے نے، او مکے والے ہو، مکے والے ہو، بڑیاں گلاں کیتیاں، گل میں پوائنٹ دی کرنی ہے تے اگے ٹورا۔ آقا فرماندے نے، او مکے والے ہو، اگر میں کہہ دے ماں جس پہاڑ تے میں کھڑا ماں اے دے پیچھے ایک بہت بڑا لشکر آ رہے ہے جڑا تواڈے تے حملہ کر دے گا، مکے والے ہو میری کئی گل تے یقین کرو گے یا
अखा ना वेख के मनोगे। ते मक्के वाले दा जवाब सुनी फैसलाबादिया ऐशा मस्जिद अंदर आने वाले आ। मक्के वाले की कहंदे ने मा जर्रबना का इल्ला सिद्कन अमीना। ऐ मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आज तक तेरी जुबान तो झूठ नहीं सुनया, तेरी जुबान चो गलत गल नहीं सुनी, तेरी जुबान चो कदी झूठ नहीं सुनया। ते अज भी गल गलत हो सकदी नहीं हो सकदी। ए किरदार मेरे पैगंबर दा, ए अखलाक मेरे पैगंबर दा, सदके कुर्बान जावा। आका मक्के अंदर भी आला, मेरे पैगंबर मदीने अंदर भी आला। आका सफर ते होन तद भी आला। हुदैबिया दा मौका आया, अल्लाह अकबर अल्लाह। ते जिदो हुदैबिया दे मुकाम ते जग्गां दे पीर अलैहिस्सलाम ठहरे ने, ते मेरे पैगंबर ने उस मौके ते एक खत लिखिया शाह रोम नो, जेदा नाम हिरकल बादशाह है। मेरे पैगंबर ने ओनू खत लिखिया। इस वक्त दे अंदर हजरत अबू सुफियान जे मुसलमान नहीं होए, अपना काफिला लेके ए जनाब रूम अंदर गए ने। ते जिदो बादशाह नू मेरे पैगंबर दा खत मिलिया, बादशाह ने अबू सुफियान नू बुलाया। अबू सुफियान आए ने, मेरे पैगंबर दे बारे गल्लां बातां पुछियां, एदे साथियां नू बुलाया, उन्हां कोलों पुछया। ते जिदो उन्हां ने दसिया सब कुछ सच सच दसिया, ते बादशाह एक सवाल करदा है। बादशाह कहंदा अबू सुफियान मैनू एक गल ते दसो ना, क्या इस गल तो पहलो कि उन्हें नबुव्वत दा दावा कीता है, क्या ओनू कदी किसी ने झूठा आखिया, ओदी जुबान चो कदी झूठ सुनिया, या किसी ने ओदे ते झूठ दी तोहमत लाई है, या किसी ने ओदा झूठ फड़िया होवे। ते अबू सुफियान कहंदे ने बादशाह गल सुन ले, एदे तो पहलो ना कदी ओने झूठ बोलिया, ना किसी ने ओदी जुबान जो झूठ सुनिया है। झूठ फड़ना ते दूर दी गल है, ओने कदी झूठ बोलिया ही नहीं। ए मेरे पैगंबर दा अखलाक है। ते बादशाह कहंदा है अबू सुफियान जेड़ा रब दी मखलूक ना झूठ नहीं बोलदा, और रब ना भी झूठ बोल सकदा नहीं बोल सकदा। अल्लाह दा सच्चा नबी है, अखलाक है मेरे पैगंबर दा, किरदार दी वजह तो लोग मनदे ने अल्लाह दा सच्चा नबी है। आका मैं गल कर रहा वा, मेरे पैगंबर मक्के अंदर भी आला, आका सफर अंदर होन तद भी आला, आका मदीने अंदर ने ते तद भी आला। तुसी कहोगे दलील की है? जग्गां दे पीर अलैहिस्सलाम ने मक्का छड़ दिता है। आका मक्का छड़ के यसरब दी वादी वाल चले गए ने, ते आका यसरब अंदर गए ने। हुन मदीना बनन लगा यसरब, ते पहला खुतबा मेरे पैगंबर दा मदीने दी रियासत दी बुनियाद रखी है मेरे पैगंबर ने। ते जग्गां दे पीर अलैहिस्सलातो वस्सलाम खुतबा देंदे ने, ते आका फरमांदे ने अफशुस सलाम अफशुस सलाम वसिलुल अरहाम वसल्लु बिल्लैल वन्नासु नियाम। आका फरमांदे ने ओ लोगो चार चीज़ां मेरे पैगंबर ने बयान कीतियां, तीन अखलाकियात ने, चौथी इबादत। अखलाकियात दा दरस दिता मेरे पैगंबर ने, मदीने दी रियासत दी बुनियाद रखी है, रियासत मदीना दी बुनियाद है। आका अखलाक दा दरस दे रहे ने। आका फरमांदे ने अफशुस सलाम, सलाम नु आम कर देवो, व आते मुत्ताम, लोगां नु खाना खिलाया करो, वसिलुल अरहाम, सिला रहमी करया करो, वसल्लु बिल्लैल वन्नासु नियाम,
काम ते चौथा नाल काम ए भी करना है। अद्धी रात दा वक्त हो जाए, मां भी सो जाए, बाप भी सो जाए, पुत्र भी सो जाए, धी भी सो जाए, सारे सुते होन, वुजू बना लिया कर, मुसल्ले ते आ जाया कर। कदी क़याम अंदर, कदी रुकू अंदर, कदी सजदे अंदर अपने रब दे तरले मारिया कर, अपने रब दे खड़े पिया कर ते रब नू कहा कर अल्लाह मैं आखिर तेरा बंदा। और रब दे बंदे बैठे जे ते कहो जरा सुबहान अल्लाह। आवाज नहीं आई, जरा गज के कहो सुबहान अल्लाह। अल्लाह मैं आखिर तेरा बंदा, खा चंगा खा मंदा, मैं आखिर तेरा बंदा। मेरी दिली मुरादा अता कर दे, मेरी हर एक माफ खता कर दे, मेरे खाली हथां नू मोड़ी ना, मेरे दिल दियां आसां तोड़ी ना। और तू आपे आखे ना मंगे इंसान नहीं, मैं अता न करा रहमान नहीं। आया कर मंगया कर। आका फरमांदे ने चार कम करने ने, बोलो किन्ने कम? अज दे जुमे चो याद करने ने किन्ने कम? चार कम करने ने। सलाम नू आम करना है, सिला रहमी करनी है, अफशु सलाम व अतीमुत ताम, एक दूसरे की दावत करया करो, खाना पकाया करो। वसल्लु बिल्लैल वन्नासु नियाम, अद्धी रात रब सामने नमाज पढ़नी है। ते जेड़ा चार कम करेगा मिलेगा कि तदखुलुल जन्नत बिसलाम। आका फरमांदे ने चार कम करना तेरा कम है, रब दी जन्नत दा दाखला सलामती ना लब जाना। तेनू रब दी जन्नत दा दाखला, रब तेनू जन्नत अंदर सलामती ना दाखिल कर देवेगा। चार कम तू करने ने, सलामती ना जन्नत अंदर तेनू रब ले जाएगा। ए मेरे पैगंबर दा दरस है। आका मक्के अंदर भी अल्लाह, आका मदीने अंदर भी अल्लाह। अगली गल सुने अज, एक बंदा आया मां आयशा दे कोल आके सवाल करदा है, अम्मा जी नू कहंदा है सोने मैनू पैगंबर दे अखलाक दे बारे ते दसो, आका दे किरदार दे बारे दसो। ते अम्मा जी फरमांदियां ने तू कुरान नहीं पढ़िया? आंदा मैं कुरान पढ़िया भी है ते कुरान जानना भी आ। ते अम्मा जी फरमांदियां ने कान खुलुकुल कुरान, ओ पूछन वाले आ सारे दा सारा मेरे मुहम्मद कुरान मेरे नबी दा अखलाक है। की आखिया? सारे दा सारा कुरान, सुते सुते बोलो सारे दा सारा कुरान मेरे नबी दा अखलाक है। कौन कह रहे हैं? मां आयशा कह रही ने। अल्लाह अकबर अल्लाह, सारे दा सारा कुरान मेरे नबी दा अखलाक है। एक मेरे नबी दा सहाबी है हजरत अब्दुल्ला बिन अमर बिन आस रजी अल्लाह तआला अन्हो। इन्हां दे कोल एक ताबी आए ने हजरत अता बिन यसार रहमतुल्लाह अलैह, आके मेरे पैगंबर दियां खूबियां दे बारे पूछदे ने। क्या तौरात अंदर भी नबी दियां खूबियां हैं ने? तौरात अंदर भी पैगंबर दे अखलाक दा जिक्र है। ते हजरत अब्दुल्ला बिन अमर बिन आस कुरान दी आयत पढ़दे ने। जे तुहाडा दिल होवे ते पढ़ के सुना देवां, जे सुनना चाहते हो ते गज के सुना दो सुभान अल्लाह। हजरत अब्दुल्ला बिन अमर बिन आस कुरान पढ़ते ने। मां आयशा कहती है सारा कुरान मेरे पैगंबर दा अखलाक। किस तरह अखलाक सुने जे जरा आवाज आंदी है या अय्युहन नबियो
یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا۔ میرے پیغمبر دا کردار ہے، آؤ ذرا چار قرآن دیاں ایتا پڑا مجمع اندر بہار آ جائے۔ کون میرا پیغمبر؟ میرے پیغمبر دیاں صفتاں جگہ جگہ اللہ قرآن اندر پہ کرتے نے۔ پیغمبر دی سیر دیواری آئی، اللہ فرماندے نے سبحان اللذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير۔ میرے پیغمبر دیش بارے کتے اللہ اس طرح اعلان کرتے نے، اللہ نے پیغمبر نو دو تاج دیتے نے، ایک نبوت دا دوسرا ختم نبوت دا۔ اللہ نے نبی بھی بنایا ہے، خاتم النبیین بھی بنایا ہے۔ تسی کہو گے دلیل کی ہے، بڑیاں دلیلہ قرآن اندر ہے۔ آواز آندی ہے قل یا ایھا الناس، اور نبی دی ختم نبوت کہو سبحان اللہ۔ قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا۔ تو کیتے اللہ فرمان دے لے میرے پیغمبر دی ختم نبوت دے بارے، الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ تو کتے آواز اندی ہے هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ وکفی باللہ شہیدا۔ او ختم نبوت تا سالار آیا، او ختم نبوت تا سالار آیا، نبوت دے بوئے نو ہے مار آیا۔ نواں ہن نبی جگت آ کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا، جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا۔ او پھرن پیر جگتے جی میں برساتی ڈڈیاں، دعوے ہزاراں تے پگان وڈیاں، پر روڑاں نو کلمہ پڑا کوئی نہیں سکدا، پر روڑاں نو کلمہ پڑا کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا۔ آواز اندی ہے مولا فرمان دل نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وانک لعلی خلق عظیم۔
اللہ نے میرے پیغمبر نو اعلی اخلاق دا مالک بنایا ہے۔ آؤ نہ تانوں ایک گل سنا دیواں، جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر ایک دن اپنے گھر اندر موجود نے، ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا پیغمبر علیہ السلام دے کولوں سوال کر دیاں نے، اللہ دے رسول جی اپنی زندگی دا کوئی یادگار دن تے دسو نا۔ آقا علیہ السلام کولوں سوال کیتا تے ماں اپنے کم کاج اندر مصروف ہو جاندی ہے۔ کچھ وقت گزریا میرے پیغمبر نے کوئی جواب نہیں دیتا تے اما جی نے کم کاج چھڈیا، پیغمبر دے چہرے تے نظراں دوڑائیاں، جگاں دے پیر زارو کے تار روئی جا رہے نے، آپ دیاں اکھاں وچوں ہنجواں دیاں لڑیاں پیاں وگدیاں نے تے جگاں دے پیر علیہ السلام نو اما جی کہندیاں نے میرے آ سونیا میں تے تانوں اے گل پوچھی ہے کوئی یادگار دن دسو نا، تے سونیا تسی رونا شروع کر دیتا۔ آقا فرماندے نے عائشہ کیڑیاں گلاں پوچھ لیاں نہیں، جے تو پوچھ لیا تے میں تینوں دس دینا وا۔ ایک دن میں طائف دی وادی اندر اللہ دی توحید دا اعلان کرن گیا وا، جاننی ہے اوتھوں دے تین سردار نے، میں پہلے کو جانا وا، اونوں جا کے کہیا وا کہہ دے لا الہ الا اللہ، میں اللہ دا نبی ہاں، انہیں انکار کر دیتا ہے۔ آقا دوسرے کو جاندے لے کہہ دے لا الہ الا اللہ، اے بھی انکار کر دیندا ہے۔ تو میرے نبی تیسرے سردار کو جاندے لے، آقا فرماندے نے میں اللہ دا نبی ہاں، کہہ دے لا الہ الا اللہ۔ اے کہندے ایڈا ماڑا جیا، ایڈا غریب جیا، ایڈا مسکین جیا، نہ تیرا باپ دنیا تے موجود، نہ تیرا ماں جمیا ویر موجود، نہ تیری ماں جمی بہن موجود، نہ تیرے کول سونا چاندی موجود، جب میں نہیں مندا انہیں بھی انکار کر دیتا ہے۔ فیصلہ بادیا انہاں نے ایتھے بس نہیں کیتی، انہاں نے کی کیتا کرائے تے گنڈے مگوا کے انہاں دیاں چولیاں میں پتھر پا دیتے نے، نالے پتھر مار دینے میرے پیغمبر نو، نالے آوازیں کس دے جاندے نے۔ اب پاگل دیوانہ ساڑے علاقے وچوں کتھوں آ گیا، اب مجنون کتھوں آ گیا، تے میرے پیغمبر زخمی ہو جاندے نے۔ آپ دے سارے پاک تو لے کے پاؤں مبارک تک سارا زخمی ہو جاندہ ہے، لہو لہان ہو جاندہ ہے، تے میرے پیغمبر دے جسم وچوں خون پیا چلدا ہے، تے آپ دی جُتی جڑی ہے پاؤں مبارک جُتی نہ چمڑ جاندے نے، تے جگاں دے پیر علیہ السلام بے ہوش ہو جاندے نے، تے نال ایک زید صحابی ہے میرے پیغمبر نو اٹھایا تے کول ایک باغ اس باغ چ لے کے چلے جاندے نے۔ آقا نو ہوش آیا، میرے پیغمبر علیہ السلام نے ویکھیا سامنے جبریل امین کھڑے نے۔ جبریل کہندے نے سونیا اگر اجازت دے وہ انہاں بستی والیاں نو اٹھا کے لے جائیے، آسمان تو الٹا کے سٹ دئیے، اگر اجازت دے وہ انہاں نو دوواں پہاڑاں دے درمیان پیس کے رکھ دئیے۔ آقا فرماندے نے جبریل میں جو کہاں گا رب من لے گا، تے جبریل کہندے نے سونیا کہہ کے تے ویکھو، تے فیصلہ بادیا غور کری ذرا، میرے پیغمبر نے اس طرح ہاتھ چک لے نے، آقا نے ہاتھ چکے، زید بھی سمجھدے ہون گے، جبریل بھی سمجھدے ہون گے، آقا انہاں واسطے بد دعا کرن لگے نے۔ آقا نے ہاتھ چکے تے میرے پیغمبر کہندے نے اللہم اہدی قومی فإنہم لا یعلمون۔
اے اللہ انہاں نے میرے مقام نو سمجھیا ہی نہیں، اللہ انہاں نے میری شان نو نہیں سمجھیا، اللہ اے نہیں تے انہاں دے وچوں ہی صحیح، اللہ انہاں دے وچوں ہی تیرے منن والے ہون گے۔ تے اے سارا منظر نا ایک نقشہ کھچن والا صاحب قلم منظر کشی کرتا تے کی کہندا ہے، او بچے بوڑھے جوان تمامی ظلم پے کمان دے، نبی محمد سرور اتے پتھر پے برسان دے، تے زخمی ہویا جسم نبی دا، او زخمی ہویا جسم نبی دا، وگدا جویں پرنالا، حالت ویکھ فرشتے روئے تے کمبیا عرش تعالی، تے ایک فرشتے آکھیا حضرت تسی تے وہ اجازت نہیں نو فنا کرا میں اینا تائی جنہاں نے ماریا تینوں، تا ہاتھ اٹھا کے نبی اللہ دے تیان کری پروانیا، تا ہاتھ اٹھا کے نبی اللہ دے مانگ دے دعائیں، اے طائف وچ وسن والے ہو تنو خوش رکھے رب سائیں، تے عرشاں تے نا میرا رب بھی منظر ویکھدا ہے، تے رب اپنے سونے نہ مخاطب ہوندا ہے، تے کی کہندا سونیا تسی کی کر دے تے اے کی کر دے، نہیں سمجھ آئی، تسی کی کر دے تے اے کی کر دے، او تسی کی کر دے تے اے کی کر دے، اللہ پاک فرمایا، تے آقا کی کہندے نے تسی ہی اپنے فضل و کرموں مینوں رحمت آپ بنایا، وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ، اسی سونے تینو خلق عظیم دا پیکر بنایا ہے۔ آخری گل تے گل مکا دیواں، جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم مکہ فتح ہو جاندا ہے، اللہ فتح عطا کر دیندے نے، آواز آندی ہے انا فتحنا لک فتحا مبینا لیغفر لک اللہ ما تقدم من ذنبک وما تأخر ویتم نعمتہ علیک ویہدیک صراطا مستقیما۔ اللہ فتح عطا کر دیندے نے، میرے پیغمبر فاتح بن کے مکے اندر داخل ہو جاندے نے، اس طرح اپنی سواری تے سوار نے، جگاں دے پیر علیہ السلام دا ایک یار کہندا ہے الیوم یوم الملحمہ، اج بدلے دا دن، اج اسی گن گن کے کافراں کولوں بدلے لواں گے۔ جگاں دے پیر علیہ السلام نے سنیا، آقا فرماندے نے نہیں نہیں
الیوم یوم المرحمہ، اج معافی دا دن ہے، اج صلہ رحمی دا دن ہے، اج معاف کرن دا دن ہے۔ اس طرح دیاں گلاں نہ کرو، بڑی عاجزی دے نال، بڑی انکساری دے نال میرے پیغمبر اپنی سواری تے سوار نے تے آپ اس طرح سجدہ ریز ہو جاندے نے رب سامنے۔ اللہ اکبر اللہ، جدو مکے اندر داخل ہوئے نے، جان دے جے فیصلہ بادی ہو، جتھے بندہ جمعہ ہوئے، جتھے بندے دا بچپن گزریا ہوئے، جتھے لڑکپن گزریا ہوئے، جتھے بندے دیاں جوانیاں گزریاں ہوئے، اج میرے پیغمبر کئی سالہ بعد اج مکے آئے نے، جگان دے پیر علیہ السلام نو او منظر یاد آ رہے نے، میرے پیغمبر نو کتے اپنا بچپن یاد آ رہے ہیں، کتے او دور یاد آ رہے نے جدو مکے والے میرے بلال دے پیراں اندر رسیاں پا کے اس طرح پہاڑی دے اتے بلال نو گرم لیتا ریتا تے لٹا کے کھچیا کر دے، آقا نظراں دوڑا رہے نے، میرے پیغمبر مکے والے آنا مخاطب ہوندے نے، آقا فرماندے نے مکے والے ہو مینوں دسو نا، مینوں تہاڈا ایک ایک ظلم یاد ہے، او مکے والے ہو تسی میرے بلال دے پیراں اندر رسیاں پا کے کھچیا تے مینوں یاد ہے، او مکے والے ہو تسی میرے گل اندر پھا دین دیاں کوششاں کیتیاں تے مینوں یاد ہے، تسی مینوں بیٹیاں دیاں طلاقاں سنائیاں تے مینوں یاد ہے، او مکے والے ہو تسی پتراں دی وفات تے تانے میں نے دتے تے مینوں یاد ہے، او مکے والے ہو تسا میرے راستے اندر کانٹے بچھائے تے مینوں یاد ہے، تسی میری بیٹی فاطمہ دے چہرے تے تھپڑ مارے تے مینوں یاد ہے، تسی میری بیٹی زینب دے پیٹ اندر نیزے ٹھٹے مارے تے مینوں یاد ہے، او مکے والے ہو تسی میرے خباب نو بلدیاں کولیاں تے لٹایا تے مینوں یاد ہے، میرے خباب نو سولی چڑھایا تے مینوں یاد ہے، او مکے والے ہو تسی میری سمیہ دے بدن دے دو ٹکڑے کیتے تے مینوں یاد ہے، تسی میری زنیرہ دیاں اکھیاں کڈیاں تے مینوں یاد ہے، او مکے والے ہو شب ابی طالب اندر تسا مینوں قید کر دیتا، 2.5-3 سال اوتھے میں گزارے تے مینوں پتہ کس طرح گزارے، بچیاں دے رون دی وجہ تو بھوک دی وجہ تو رون دیاں چیخاں اج بھی میں محمد دے کنا اندر گونج رہیاں نے، مکے والے ہو تہاڈا او بھی ظلم مینوں یاد ہے، او مکے والے ہو تسا مینوں مکہ چھڈن تے مجبور کر دیتا، رب دے گھر کعبۃ اللہ تو دور کر دیتا، جان دے جے نا میرا رب دے گھر تو دور جان نو دل نہیں سی کردا، مکے والے ہو مجبوری تسی مینوں اینا کر دیتا کہ میں رب دے کعبۃ اللہ گھر تو دور ہو گیا، او بھی تہاڈا ظلم میرے سینے تے دل تے لکھے آئے، او مکے والے ہو تسا مینوں احد اندر زخمی کیتا، میرے دند شہید کیتے تے مینوں یاد ہے، میرے 70 صحابہ احد اندر شہید کیتے تے مینوں یاد ہے، او مکے والے ہو میرے مونا تے دھوکھے دے نال میرے 70 کاریاں دیاں گردناں کٹیاں تے مینوں یاد ہے، دسو کیڑا کیڑا گن گن کے تہاڈے کولوں بدلا لواں، کیڑا بدلا لواں تے کیڑا نہ لواں، تے سارے مکے والے تھر تھر پہ کمبدے نے، پتہ نہیں اج کی بنے گا، تے مکے والے کی کہندے نے اے محمد صلی اللہ علیہ وسلم انت کریم بنو کریم بنو کریم، تمہیں کریم ہے، تیرا باپ بھی کریم ہے، تیرا دادا بھی کریم ہے، تے کریمہ کولوں کی امید رکھی جاندی ہے، تے جگاں دے پیر علیہ السلام فرماندے نے یا ایھا الناس
الناس انتم الطلقاء إلى الله لا تثريب عليكم اليوم يغفر الله لكم وهو أرحم الراحمين۔ آقا فرماتے نے جاؤ مکے والے آج میں تانوں اس طرح معاف کرنا وا جی میں میرے ویر یوسف نے اپنے پراواں نوں معاف کر دیتا، عام معافی دا اعلان کر دیتا۔ تے مکے والے کی کہندے نے اے 2500 دا 2500 مجمع کہہ اٹھدا وَنَشْهَدُ أَن لَّا إِلَٰهَ إِلَّا اللَّهُ وَحْدَهُ لَا شَرِيكَ لَهُ وَنَشْهَدُ أَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُولُهُ۔ کیوں نہ کہندا وَإِنَّكَ لَعَلَىٰ، یاد کر کے لے جاؤ، پکا کے لے جاؤ، میرے نال ایک باری پڑھے آ جائے وَإِنَّكَ لَعَلَىٰ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ یار زندہ صحبت باقی میں ان الفاظ سے اکتفا کرنا ختم کرنا۔ اللہ سانو اپنے قرآن نبی دے فرمان دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ پیغمبر علیہ السلام دے اخلاق نو سامنے رکھ کے اپنے اخلاقیات نو بہتر کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ ایک دو اعلان نے انتظامیہ دی طرفوں۔ سب تو پہلی گل یہ کہ قاری صاحب دس رہے سن اوپر واش روم اور غسل خانہ جڑا ہے وہ تعمیر ہو رہے ہے یا تعمیر کرنا ہے، او دے واسطے سارے ساتھی دل کھول کے تعاون کر کے جایا جے، اپنا اپنا حصہ جمع کروا کے جایا جے، کوئی ساتھی بغیر تعاون دے نہ جائے۔ اور دوسرا اعلان ہے آئندہ خطبہ جمعۃ المبارک جو کہ 19 تاریخ دا آ رہا ہے، خطیب اسلام خطیب پاکستان محبوب عوام حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب حفظہ اللہ تعالی ارشاد فرمان گے۔ اور ایک اعلان ہے کہ او پوزیٹیو بلڈ دی ضرورت ہے، اگر کوئی ساتھی دا ہے وے عطیہ کرنا چاہتا ہے انتظامیہ دے نال رابطہ کر لے، او پوزیٹیو بلڈ دی ضرورت ہے، اگر کسی ساتھی دا ہوئے تے انتظامیہ دے نال نماز تو بعد رابطہ کر لوے۔ اور میں دو جملے بڑی محبت دے نال تساں احباب بھی ماشاءاللہ بڑی محبت دے نال تشریف فرما جے، تواڈے واسطے ایک دعا کرنی ہے تے اپنے اگلا خطبہ پڑھ کے انشاءاللہ اپا نماز کھڑی کرنے۔ اللہ جس طرح اج سانو اپنے گھر جمع کیتا ہی اپنی جنت اندر اکٹھیاں فرما دے۔ ایک دعا ہور کر دینا، اللہ جویں مسجد عائشہ اندر اکٹھیاں کیتا ہی اپنے سونے محبوب دے سونے شہر مدینے بھی اکٹھیاں ہی لے جا۔ اللہ اپنے گھر بیت اللہ دیاں حاضریاں تے زیارتاں نصیب کر دے۔ اور میں بڑا مشکور محترم جناب حاجی عطاء الرحمان پنجابی صاحب، محترم بھائی جوید اقبال پنجابی صاحب انتظامیہ دا، اللہ تعالیٰ اس مسجد نو تا قیامت آباد رکھے، انہوں مینارہ نور بنائے، اللہ اتھو دین دے چشمے چلائے، بہترین انداز نہ ماشاءاللہ دین دا کام ہو رہا ہے۔ اللہ تعالیٰ حاجی صاحب دی زندگی اندر عمر اندر اللہ تعالیٰ رحمتاں برکتاں دا نزول فرمائے، اللہ مزید رزق حلال دیاں فروانیاں نصیب فرمائے۔ الحمدللہ الحمدللہ۔ شعر سنا دیئے جی خانے کعبے والے۔ میرا نا ایک کلپ ٹک ٹاک دے اتے بڑا وائرل ہویا ہے خانے کعبے دے حوالے نا، او اے شعر نے کہ بندہ جدوں مکے جاندا ہے رب دے گھر دی زیارت واسطے، دوروں جدوں بندہ ویکھدا نا او منظر کشی کیتی ہے۔ سنا دیواں بس دو چار جملے نے 1 منٹ دے اندر سنا دیاں گا، سنا دیواں ایک باری ذرا سجاد چوک کے کہو سبحان اللہ۔ اللہ تہاڈا بیٹھنا قبول فرمائے۔ کعبے دا غلاف کالا دوروں لہرائے نی، کعبے
دا غلاف کالا دوروں لہرائے نی منگو دعاواں اللہ سب نو بلائے نی حرم دے نظارے مولا وکھرے بنائے نی حرم دے نظارے مولا وکھرے بنائے نی خانہ کعبہ اٹھے نال نبی ڈیرے لائے نی حاجی کر دے طواف نال چومتے غلاف نی حاجی کر دے طواف نال چومتے غلاف نی حاجی دا خطاب سونا اوتھوں مل جائے نی میں دعا کرنا اللہ جننے بھی آئے نے اللہ اپنے کر بیت اللہ دیاں حاضریاں نصیب فرما دے اللہ اپنے سونے نبی دے سونے شہر مدینے دیاں زیارتہ نصیب کر دے اللہ میں ایتھے جڑے ساتھی کئی بیٹھے ہونگے جڑے ماشاءاللہ خوش نصیب اللہ دے کروں ہو آئے نے اللہ جاندہ ہے میں جڑا گناہگار میرے ورگے جڑے ہجے تک نہیں گئے او تے جان نو ترس دے نے جڑے ایک وری ہو آئے نے حاجی صاحب کو پوچھو اللہ جاندہ او تڑپ دے نے اللہ جڑے نہیں گئے انہاں نو بھی لے جا جڑے ہو آئے نے اللہ پھر لے جا ان الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ